کی کرنیاں نیں۔ میرے ماں پیو نے اوس کالے منہ والے چ پتہ نہیں کی ویکھیا، کی نہیں ویکھیا۔ اوہدے نال رہ رہ کے میرا رنگ وی کالا ہویا جاندا اے۔ جدوں دی میری اوہدے نال شادی ہوئی نا، میری ساریاں خواہشاں ہی مر گئیاں نیں۔ چٹک جی، میں تہانوں سارا گھر چھان چھان کے میں تہانوں لبھدا رہیا، پر تسی ایتھے ویڈیو بنا رہے ہو ٹک ٹاک دیاں۔ تینوں جو دوروں پتہ لگ گیا بھئی میں ویڈیو بنا رہی، 2 منٹ روک نہیں سکدا؟ ساری میری ویڈیو خراب کر چھڈی آہی۔ کوئی نہیں، دوبارہ کٹ کے دوبارہ بنا لو، کوئی نہیں ایسی گل، میموری فل ہے تہاڈے موبائل دے وچوں کوئی کٹ دیو۔ صحیح گل، ہن گھنٹہ میں کٹن تے لاواں، گھنٹہ پھر بناون تے لاواں، توں ویسے کولوں ویہلا ہویا پیا ایں۔ اوئے ہلا، انہاں گلاں چھڈ۔ میں اپنی بیگم چٹک واسطے نا 2 کلو امب، 2 کلو آڑو، 2 کلو سیب تے 3 درجن کیلے لے کے آیا تے 2 کلو نال گوشت وی لے کے آیا۔ جیہڑے توں 2 کلو سیب، کیلے، مالٹے، گوشت لے کے آیا نا، میرے جا کے کتیاں نوں پا دے۔ میری تے ویڈیو خراب ہو گئی نا۔ تینوں میں ہزار واری کہیا، تیرے ہتھ دی مینوں اک شے وی چنگی نہیں لگدی، میرے واسطے نہ لے کے آیا کر۔ چٹک جی، تسی ناراض کیوں ہوندے ہو؟ جیہڑا سارا کجھ میں لے آندا نا، تیرے سر توں وار کے نا میں سر صدقہ دے چھڈدا۔ آپاں گھر جا کے وت نواں لے لیساں۔ وت نواں لے لیساں، عذاب چ پے گئی میں شادی کرا کے۔ او کوئی گل نہیں، تیرے واسطے بڑے پیسے نیں میرے کول، تینوں میں عیش ہی کرائیساں، ٹھیک ہے؟ چل آ گھر۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، میں کچھ دناں توں نوٹ کر رہیا کہ تہاڈی بیوی جیہڑی ہے، تہاڈے نال خوش نہیں ہے، اوہ ناراض ہی رہندی ہے۔ تسی اس واسطے اتنا کردے ہو، اتنا کوئی سامان وغیرہ، میں ویہدا بازار وچوں تسی فروٹ وغیرہ لے آندے ہو اس واسطے، بہت ساریاں میک اپ وغیرہ، لیکن پھر وی اوہ تہاڈے خوش نہیں ہے۔ کی چکر چل رہیا، مینوں کوئی سمجھ نہیں آ رہی۔ بھائی، توں میرا گواڈھی ہے، ٹھیک ہو گیا؟ تینوں کی پتہ ہے کہ میری بیگم میرے نال خوش ہے یا نہیں خوش؟ اوہ میرے نال بڑی خوش ہے، ایہہ بس مذاق توں میرے نال لاڈیاں کردی رہندی ہے۔ لیکن توں ہے گواڈھی، کسے دے کناں تے گل نہیں رکھی دی۔ بھائی، مجبوری مینوں پتہ ہے، میں وی تے تہاڈے گواڈ ہی رہنا، تسی میرے بھراواں دی طرح ہو۔ تے میں بس تھوڑا جیہا نوٹ کر رہیا کہ اوہ تیرے نال خوش نہیں رہندی۔ تسی پچھے جے لڑ رہے ہو، میں نظر رکھی ہی آہی۔ لیکن باقی میں تہاڈی گلاں تے کیوں کرنا غور وغیرہ یا میں کیوں نظر رکھنی ہے؟ باقی میں ویسے ہی ایہی کہہ رہیا کہ بس تہاڈی آپس وچ بن نہیں رہی، میں اس وجہ توں تھوڑا جیہا نوٹ کر رہیا سوں۔ میں تے ایویں پچھیا، تسی تے بھائی جان غصے ہی کر گئے ہو۔ او بھائی، گلاں بڑیاں ہو گئیاں، میرے گھر دے اگے ناراض ہو کے ویندے پئے نیں، میں تے تیری گلاں سنن لگ پیا۔ ٹھیک ہو، چنگا، اللہ دے حوالے۔ السلام علیکم۔ او جی پیارے بھائی، کھاد وی نہیں پہنچی ہلے، تے نہ ہی اوہ ڈیزل تسی لے کے میرے کول پہنچایا ہے۔ اوہ وی تسی آکھیا کھاد ڈیزل وی لے کے گھل دیاں گے، دوویں شے نہیں پہنچی ہلے۔ تے یار، اس طرح نہ کیتا کوئی، ٹائم ٹو ٹائم چیز میرے نال گھلی کرو۔ یا تے کوئی پیسے دا مسئلہ تے مینوں دسو کہ یار تہانوں پیسے ٹائم تے نہیں ملدے۔ ٹھیک ہے، میں انتظار کر رہا، جلدی بھیجو۔ میری وی سن لو گے کہ نہیں؟ جی حکم کرو جناب، تسی کی فرماندے ہو؟ میں فرماندی ایہہ واں، جیہڑی تیری بھین چٹکی ہے نا، اوہ جدوں وی اپنے گھریں آندی ہے نا، اودوں ہی لڑائی اپنی پے جاندی ہے۔ ہن فیر میں گل سنی ہے، اماں نال فون تے لگی ہوئی سی کہ اوہ لڑائی اوہناں دی چل رہی گھر دے وچ، تے مینوں شک پؤ ایتھے آؤ ہیگی ہے۔ اچھا، کی خیال، منع کر دیاں اس نوں میں؟ اوہ ایتھے نہ آوے۔ آ بی بی، اسی اوہدے بھرا آں، اوہ ساڈے گھر نہیں آنا تے کدے جانا اس؟ چلو ٹھیک ہے، آ جاندی، تسی اوہنوں ایتھے رکھ لے، میں چلی جاواں گی۔ اگے دس۔ اس طرح گھر نہیں وسدے۔ گھر وسدے نیں کمپرومائز نال، اک دوجے دے خیال نال، اک دوجے دے احساس نال۔ اوہ ساڈی بھین تے لڑے پئے، ساڈے گھر ہی اس آنا ہے نا۔ میں ایتھے آن توں نہیں اوہنوں روکدی، ایتھے روے، پر بندے دی دھی بن کے روے، میرے تے سرداری نہ جگاوے اوہ۔ اس کیہڑی تیرے تے سرداری کرنی ہے بی بی؟ اس ایتھے ہی آنا، کیونکہ اوہدا ماں باپ بیٹھا، میں وی اوہنوں منع نہیں کر سکدا۔ میری وی اینی جرأت نہیں کہ اوہنوں میں گھر آن توں روک دیاں، کیونکہ ساڈا ماں باپ زندہ بیٹھا، جیہڑی گل کرنی اوہناں کرنی ہے۔ ٹھیک ہے، تسی نہ منع کرو، لیکن میرے گھر دے معاملے دے وچ کوئی کسے کم وچ دخل اندازی اوہ نہ کرے۔ آ بی بی، اوہنے دخل اندازی کی کرنی؟ اوہ پہلے تے اینی پریشان ہے اپنے گھر دے، جو ٹینشناں مکدیاں نہیں، تیرے گھر نوں کی دخل اندازی کرنی ہے؟ لیکن گل ایہہ کہ جیہڑیاں بھیناں ہن نا، اوہ بھراواں دے آسرے تے آندیاں، بھراواں دے اوہناں نوں مان ہوندے نیں۔ ہن کی میرے گھر آوے تے میں کہواں گا، یار توں نس جا، توں نہ میرے گھر آ۔ ایہہ گل غلط ہے نا۔ تے اوہدے آپدے بندے نال تاں بندی نہیں، تے ٹینشن تاں آپے ہی گھر چ بننی۔ ایہہ گل دس نا، اوہ تیریاں بھیناں آندیاں نیں، کدی میں گل کیتی ہے؟ تے میں کدی رس کے گئی آں؟ نہیں، میں کدی کسے نوں گل کیتی؟ اوہناں دی خدمت کرنا، کھواندا پواندا، سارا کجھ کردا۔ تے میری اک بھین اوہ بوہے تے آندی تے جناب، ایہہ تیری چڑچڑی نہیں ختم ہوندی۔ میریاں بھیناں نے کدی کوئی گل کیتی آ کے؟ کدی راند پوائی، لڑائی پوائی؟ کدی؟ آندیاں نیں تے پیار سلوک نال جیویں آندیاں، عزت نال اوویں ہی جاندیاں۔ میں تیرے ماں باپ، بھین بھائی عزت کرنا۔ نا۔ ہاں۔ تے تینوں میرے منہ توں کم از کم توں عزت کر نا۔ تہاڈی ماں دی عزت وچ کوئی فرق آیا تے مینوں دسو، تہاڈے پیو دی عزت وچ کوئی فرق آیا تے مینوں دسو، تہاڈی میں کوئی گستاخی کیتی تے مینوں دسو، لیکن اوہدی عزت میں کوئی نہیں کرنی، لوطی لا دی۔ او مینوں پتہ اے توں ساریاں دی عزت کردی ایں، میری وی کردی ایں، میرے ماں باپ دی وی کردی ایں، لیکن او میری نکی بھین اے، حیا کیتا کر۔ تے ایڈا وڈا اس کیہڑا جرم کر دتا، توں اینی کو نفرت اس توں کردی ایں؟ میں ساریاں دی عزت کر سکدی آں، تہاڈی وی عزت کر سکدی آں، لیکن مینوں او اک اکھ نہیں بھاندی، مینوں بالکل چنگی نہیں لگدی، اس گھر چ او نہ آوے۔ سبحان اللہ، بڑی گل کیتی اے۔ سبحان اللہ۔ کی اوہنوں گھروں کڈھ دئیے؟ اوہنوں اوتھے فون کراں کہ توں ایتھے گھر آ ای نہ۔ کیوں منع کراں میں اوہنوں؟ بھین اے میری، میں نہیں کر سکدا ایہہ گل۔ توں ایتھے رہنا رہ، نہیں جانا جا۔ ہاں یار، کسے حد تک تے میری بیگم دی وی گل ٹھیک اے۔ تے او کرم والی وی تے آئے دن جناب بسترا بوری نپیا ہوندا، جناب عالی او بنھی ہوندی اے۔ کوئی تاں وجہ اے۔ لیکن مجبوری تے جیہڑا تاں یار بڑا عزت کردا، بڑا خیال کردا، بڑا پیار کردا اوہدے نال، ایہہ آخر وجہ کی اے؟ اس گل دا مینوں پتہ کرنا چاہیدا اے۔ اللہ جانے، چٹکی the phone آیا اے، مینوں تے اودوں دی پریشانی لگی ہوئی بھئی کی وجہ اے، کی نہیں وجہ اے۔ مجبوری اینا اوہدے نال پیار رکھدا، اینا اوہنوں خوش رکھدا، فیر وی آہندی میں اج فیر میرے نال لڑیا تے میں آندی پئی آں۔ میں اس کڑی دا کی کراں؟ اللہ خیر کرے، اج کی گل اے، پریشان بیٹھے ہو جی؟ پریشان نہ ہوواں تے ہور کی کراں؟ توں تاں بندہ ہیگا ایں، کہیں چکنا تے مربعے چلا گیا، ادھر چلا گیا، کوئی دوست ٹکر گیا، اوہدے نال دکھ سکھ کر لیا۔ تے میں گھرے بیٹھی آں، میں سوچی جانی آں چٹکی دے بارے۔ کرما والیے، جے باہر وی نہ جاواں تے پانی آپاں دا کیں لاونا یا زمین دا کیں کرنا اے؟ سارا باہر وی کریدا اے، جے باہر تنگ ہو کے آویے، اگر توں پریشان ہوویں تے وی تے گل ماڑی اے۔ ہن چٹکی دا اج فیر فون آیا اے، جدوں توں پانی لاون گیا۔ او آہندی جی مجبوری اج میرے نال فیر لڑیا تے میں شام تک آندی پئی آں رس کے۔ ہن تاں اگر 2 ہفتے ہو گئے ایہناں نوں گھلیا تے او اج فیر رس کے آندی، آخر کوئی وجہ تے ہے نا۔ او نہ توں اس گل تک کدی پہنچیا ایں بھئی آخر کی وجہ، میری دھی کیوں روز دیہاڑے رسی ہوندی، تے نہ میں اس گل دی سوچی، میں تاں اج سوچدی بیٹھی۔ بختاور، توں اوہدی ماں ایں، ایہدا حل تاں توں ای ڈھونڈ سکنی ایں، کیونکہ ایہدی تہہ تیکر جو وی ہے نا، او تہانوں پتہ ہونا چاہیدا۔ میں اوہدے کول کیویں پچھ سکنا واں؟ اللہ دے بندیا، تینوں میں ایہہ نہیں آکھیا کہ توں اوہدے کول پچھ بھئی او کیوں رسی آندی۔ میں تے ویسے پریشان بیٹھی سی، توں پچھیا تے میں تیرے نال گل کر لئی۔ مینوں اج دوپہرے اوہدا فون آیا سی چٹکی دا، آہندی پئی اے میں شام تک آندی پئی آں۔ میری فیر مجبوری نال لڑائی ہو گئی تے میں تاں پریشان بیٹھی سی۔ بہرحال توں پریشان نہ ہو، اج آئے گی نا تے میں اوہدے کول پچھ لواں گی بھئی روز دیہاڑے تہاڈی لڑائی کیوں ہوندی۔ ٹھیک ہے جی، میں وی پانی دا جا پتہ کرنا ہے تے کس ویلے او آ جاون بچی، اس ویلے اوہدے کول پیار سلوک نال پچھ لویں۔ چلو ٹھیک ہے، توں جا بے فکر ہو کے، او آندی ہے نا تے فیر میں اوہدے نال آپے گل کر لیساں۔ ٹھیک ہے جی۔ پتہ نہیں ہن مینوں خود نہیں سمجھ آندی بھئی اس کڑی دے ذہن چ کی چلدا پیا تے کیوں ایہناں دیاں لڑائیاں چلدیاں پئیاں۔ میں نا اس بندے توں بڑی تنگ آں، اینی تنگ آں نا کہ اللہ سوہنے یا تاں مینوں چا لا تے یا اس فیملی نوں چا لا۔ ٹھیک ہے نا؟ پتہ نہیں ہن ایہہ کدے نوں گیا چلا تے کدے نوں نہیں گیا چلا۔ میرے تاں سر نوں پیڑ ہوندی پئی آندی۔ باقی اللہ کرے دُدھ پھد کے لئی آوے، جیہڑا گھٹ چاہ دا بنا لواں۔ گھر دُدھ کوئی نہیں رہ گیا، میں دُدھ ہوٹل توں لیاونا۔ تے مجھاں نوں کی کرنا، دس؟ بسم اللہ۔ او اوہدے چ بلی دُدھ چ منہ پا گئی، میں کی کراں؟ بلی پا گئی تے بلی دا خیال توں رکھنا، کاں رکھنا؟ او وی تیرے آکھن شیطان ہیگی، ایدھوں روکو تے ایدے منہ ماردی اے، ایدھوں روکو تے ایدے منہ ماردی اے۔ میں وی سن لو، میرے وانگ شیطان ہے، میں تیرا بندہ، تیرا سر جاوے، ہل تاں نہیں گئی ہے۔ میری سن لے گل، توں مینوں کوئی شے نہیں لے کے دیندا، ٹھیک ہے نا؟ پچھلی پھیرے تیری بہن آئی ہے نا، تے اوہنوں کپڑے وی لے کے دتے تے جتی وی لے کے دتی، ٹھیک؟ تے نال 2000 روپیہ وی دتا، تے میں تینوں آہنی انسان بن جا۔ اچھا، میری سن گل، توں پریشان ایویں ہوئی کھڑی ہیں۔ اوہنوں کپڑے وی لا دتے، 2000 روپیہ وی دتا۔ تینوں ایہہ پتہ میری بہن ہے تے شریکاں دے گھر او پرنی ہوئی ہے۔ اگر اوہنوں سوہنے کر کے نہ ٹوریا تے او کی گل کرنا؟ ہلا تیری بہن جیہڑی ہیگی، او شریکاں دے گھر وویجی ہوئی ہے، ٹھیک ہے؟ تے اسی کسے دیاں کوئی نہیں جمیاں ہوئیاں۔ سانوں کوئی شے لین لگے، اودوں تینوں کوئی نہیں پتہ لگدا کہ ایہہ بگانے گھروں آئیاں نیں۔ اگر توں جمی ہوئی ہے کسے دی، مینوں پتہ ہے، تینوں سوہنے طریقے نال عزت پت نال گھر لیاندا ہے۔ گھر دے وچ کیہڑی شے دی تینوں کمی، مینوں دس۔ جی ہے، میری گل سن لے کن کھول کے، بھاویں تیرے گھرے دُدھ وی ہے، سارا کجھ ہے، رزق ہیگا ہے۔ جدوں میاں بیوی دا سلوک ہی نہیں ہے تے میں اس رزق دی بیڑی بوڑنی ہے۔ توں میری کیہڑی من کے ٹریا جیہڑا میں تیرے پچھے لگاں؟ اچھا، توں میرے پچھے نہیں لگنا، ایندی وجہ وی مینوں دس نا۔ کوئی دنیا دی جیہڑی نا پریشانی اج تیکر میں تینوں نہیں آن دتی۔ تے اکو تینوں پریشانی بندی، جیہڑے دن میری بھین میرے گھر آ جاوے، تینوں انج نظر آندا جیویں موت آ گئی۔ اچھا جی، ایہدا مطلب ہے فیر آندی پئی اے۔ میری سن لے گل، بھین اپنی نوں پیار نال سمجھا دیویں کہ میری سوانی نوں بلاوے نہ، میرے کم وچ دخل نہ دیوے تے مینوں اگاں توں بلاوے نہ۔ جو میں کردی آں نا، اوہنوں آکھ دے میرے کم وچ دخل اندازی نہ کرے۔ تے اینا مجبوری اوہنوں خوش رکھدا، مڑ وی آئے دن ایتھے آئی رہندی اے۔ تیرے کم دے وچ اس اگے وی کدی نہیں اج تک دخل اندازی دتی، تے توں منہ اپنا بند رکھ۔ اگر اوہ آ رہی اے تاں اپنے بھراواں دے گھر آ رہی اے، آودے ماں پیو دے گھر آندی پئی اے۔ تے آہ 24 گھنٹے نا منہ نہ پٹی رکھیا کر۔ اج ماں پیو دے گھر آندی پئی اے، ایسے کیہڑے بھرا نیں جیہڑے آئے دن اودھرے رہندے نیں؟ تے ظاہر گل اے، ہن ساڈی نکی بھین اے ساریاں توں، تے اس بھراواں نہیں ملنا تے ہور کیہڑے گھر تے جاوے، کسے شریک دے گھر جاوے۔ ہلا، تہاڈی کلی نکی بھین نہیں اے، سارے جہان دیاں نکیاں بھیناں، سارا جہان آہندا کہ آپو اپنے گھراں چ وسو۔ ہاں، تے ہر کوئی آودی بھین نوں پیار کردا، کہ اسی دنیا توں علیحدہ پئے کرنے۔ بہرحال، میری سن لے گل، جیہڑی گل تینوں میں سمجھائی اے نا، اوہ کر۔ اوہ بالکل وڈی صحیح کردی اے نا۔ ہن میں وی اوویں ہی کرنا جو میرا دل کیتا۔ چلو، منہ نہ پٹ، جا کے جیہڑا نا پانی the glass میرے واسطے۔ کوئی نہیں، میں لے آنا۔ چنگا جے نہ ہووے تاں۔ ہیلو۔ او کی ہویا اے؟ تیرا مکالا ہویا۔ او تیرا کمرہ پیا، آ تیریاں چابیاں پئیاں، میں جاندی پئی آں تے مینوں لیون نہ آویں، میں تینوں دسدی پئی آں۔ او بیگم جی، بیٹھو نا، اور کی ہویا؟ میں کچھ وی نہیں ہے نا پیو، تو بس مینوں لون نہ آویں۔ میں تاں کجھ آکھیا وی کوئی نہیں، بلا وجہ رس کے کیوں جا رہی؟ چل میں وی ایہدے پچھے وینا، کتھے تک ویسی گئی۔ او چٹکی دھی، خیر ہئی؟ توں ہن فیر رو کے آئی کھڑی ایں، خیر ہئی؟ مینوں نہیں سکھ دا ساہ آ سکدا۔ آئی لوکا، آ ایہہ گل ہو گئی نا، او سچی روندی آندی، میں تاں آکھیا بھئی شاید نہ ہی آوے۔ کی ہویا؟ چپ کر، تے چپ کر، ادھر میرے لموں کر۔ ایہنے کی چپ کرنا اے، اوہناں نے فیر گھڑ کے ایہنوں اور گلیا چا۔ ابا، تینوں طعنے توں علاوہ ہور کوئی کم نہیں۔ جیڈا ہی تہانوں دکھ آ تے مینوں پرنا نہیں آ، تہانوں دوواں نوں پرنا ہو جا، پرنا ہو جا، اگلا روزانہ مینوں اوتھے گھڑدا اے۔ اماں، میں ہن چلی گئی۔ آ چپ کرے گی، کوئی گل دسے گی تے اماں نوں خبر ہوئے گی کوئی۔ ہن مینوں کی پتہ کیوں روندی پئی تے کی گل ہوئی تہاڈی اصل لڑن دی؟ اجڑ گئی۔ اچھا، اجڑ گئی، کوئی گل وی دس۔ میں کاٹی کھلوتی ہاں، مینوں غصہ چڑھدا پیا تیرے تے۔ گل کی ہونی اے، صبح اٹھدا، ناشتہ تیار ہوندا، کپڑے دھوتے پئے ہوندے نیں، مڑ وی کٹدا۔ دوپہری آندا، او جی توں پکھا کیوں لایا ہویا؟ او توں ٹی وی کیوں چلایا ہویا؟ بھئی میں وی انسان ہاں، روزانہ ماردا کٹدا۔ ادھر حال ویکھ، میں وال واہ لواں، سرخی لا لواں۔ ہن توں تیار کیندے واسطے ہوئی ایں؟ بندہ آودے سائیں واسطے تیار ہوندا اے۔ اوئے ہوئے، کوئی گلاں چوں گل تاں کوئی نہیں ہیگی۔ بھئی اینی گل پچھے جیویں دی او گل کردے، توں وی اگوں کر لیا کر تے بندہ آودے گھرے بیٹھا رہوے۔ ایڈے مار مار کے میرے منہ تے آستین پا چھڈے تے تہانوں ایہہ بھئی میں آودے گھرے رہی کراں، کسے دن اوہنے مینوں ویسے مار چھڈنا اے۔ نی چٹکی، تینوں چنگا بھلا پتہ اے بھئی نہ نکی میری نونہہ چنگی اے تے نہ وڈی۔ او تے تیرے ناں چ میں لواں نا تے او انج بھڑک پیندی اے، پتہ نہیں اوہدے تیرے ناں تے اوہناں دے سر چ پانی پے جاندا اے۔ بھئی جیہڑی گل اے سکون نال گھر رہے، تینوں پتہ اسی آپ اوہناں دے محتاج اے نا پتر، وچارے مجبور اے رناں دے ہتھوں، تینوں پتہ بھئی بھراواں دے گھر اجڑ جا۔ او سب تسی وی آہندے آ بھئی بچی پرنا دیویے، اینوں پرنا کے لاسو خرید لیائی نا۔ وے ابا، تینوں کی پتہ، او تاں سب توں پہلے توں ہی کاہلا ہوندا۔ میرے کول ایندے کپڑے نہیں لئے جاندے، سرخیاں نہیں لئے جاندے، اینوں پرناؤ چا۔ جے ہن میں پرنایا، اگوں سائیں وی تیرے رنگا لبھ گیا، او وی آہندا میرے کول کپڑے نہیں لے کے دتے جاندے۔ اماں، مینوں ویسے قتل چا کرو۔ صاحب، جیہڑا بیڈ اے اپنا، اینوں تے ٹائم کڈھ کے پالش کروا دیو۔ ٹھیک اے، کروانے آں، کیونکہ نواں لین دی تے گنجائش ہلے اپنے چ ہے کوئی نہ، ایہہ ٹھیک کرا لینے آں۔ نہیں، ایہہ وی صحیح اے، اینوں کی کرنا اے؟ ایہہ پالش ہو گئی تے بہترین ہو جائے گا۔ ہاکو صاحب، باہر شور کاہدا اے؟ دیکھو کی رولا باہر۔ ہائے میں مر گئی، اللہ سیاپا پا کے آئی بیٹھی اے گھر دے وچ، ہن نہیں ایتھے کوئی وی رہندا۔ کون آ گیا اے؟ آ تیری بھین۔ اوئے اللہ دے بندے، اوہنے ساڈے گھر ہی آنا، ہور کدے آنا اس؟ جیہڑے گل دا مینوں ڈر سی، اوہ گل ہو گئی۔ کچھ وی نہیں ہوندا، توں حوصلہ رکھ۔ ایویں کوئی رات نہ بنائیں۔ اٹھ کے ویکھ تے سہی۔ میں ویکھدا چل۔ ہن میں اوتھے کوئی نہیں جانا، میں تینوں دسدی پئی آں۔ نی چپ کر، نی بھائی، چپ کر۔ اے بھائی، صبر کر۔ اے ابے نوں ایتھے بہن دے کم اگلے۔ ادھر آؤ ابو جی۔ ادھر آؤ۔ ایتھے آ جا۔ بھائی جان۔ ہاں جی، پائے کوئی نہ فساد مڑ۔ میں نہیں فساد پایا، تہاڈا بھنویا مینوں روزانہ کٹدا۔ میرا خیال ہن توں انعام ساڈے کول کٹاؤنا اے۔ نہیں جی، میں سرخی لا لواں، میں کپڑے پا لواں، مینوں بدھ کے کٹ چھڈدا اے، میں اوتھے کیویں رہواں؟ بیٹا، گل سن میری، جدوں بندہ پرائے گھر چلا جاندا نا، اپنے میاں دی مرضی نال بندہ چلدا اے۔ ہن میاں آکھے بھئی سولی تے چڑھ جا تے میں سولی تے چڑھ جاواں؟ میں اوہنوں چنگی طرح جاندا، ایہہ جیہا بندہ نہیں اے کوئی، قصور تیرا ہی اے۔ میں اللہ، اماں مینوں غلط کہی کھلوتے نیں۔ میری گل سن، آ رو کے سچی نہ بن، میں وی پریشان آں تیرے روز دے رسن توں۔ مجبوری نوں ایتھے بلا، منہ تے گلاں کرو بھئی کیہڑا جھوٹا تے کیہڑا سچا اے۔ ایہہ روز دا کنجر خانہ مکاؤ۔ میں مجبوری بنانا تے اپنا کی اے، مکھو تے جی ایم نہیں آئے؟ نہیں، اوہ وی کوئی نہیں آئے، اوہنوں چنگا بھلا پتہ، اوہنوں وی میں دسیا بھئی تیری بھین آنی اے، اوہ وی اجے پتہ نہیں رن دے کونڈے نال لگ کے بیٹھی۔ بختاور، تسی چپ کرو، میں انہاں نوں لے آؤنا تے ہنے میں لے کے آ جاؤں۔ ابا جا، انہاں بلا، جلدی آ۔ جلدی آویں، اوتھے توں وی نہ بہہ جاویں۔ بھائی جان، یقین کرو، میں کہنی آں بھئی میں کپڑے استری کر لئے، ہو سکنا توں استری لا کے کیوں کیتے، توں اوویں نہیں نا کے پا سکنی اے۔ جے میں ٹی وی ویکھ لواں، توں ڈرامہ کیوں ویہندی پئی اے؟ اے سچا تاں ہے بیچارہ، ماڑا بندہ ہے تے بجلی کتنی مہنگی ہے، توں خیال کر لیا کر۔ بھائی جان، بل دی گل کوئی نہیں، ساڈے پلیٹاں لگیاں ہوئیاں نیں، ایہہ تے نہیں کدی رس کے گئیاں، انہاں نوں سکھ ہے تے تاں تے بیٹھیاں ہوئیاں نیں۔ اسی رس کے اس وجہ توں نہیں جاندیاں، سانوں اوہدے پیکیاں دی عزت دا احساس ہے، سمجھ آئی نا؟ اسی خاندان دیاں واں، اسی تیرے طرح نہیں آں، دوئے کو دن کرچھانی پائی موڈھے تے ٹردیاں رس گئے۔ آہ لے، 2 دن پہلے ایہنے مینوں کٹیا ہے تے میں کدی غصہ نہیں کیتا۔ لڑائی جھگڑے گھراں چ ماڑا موٹا ہوندا ہی رہندا ہے، بندہ برداشت کرن دی ہمت وی رکھے۔ اچھا، اچھا، توں تاں اپنی بھونک بند کر، توں ایویں بھونک پٹی کھڑی تے بیچاری نال، اوہ پہلے پریشان ہے۔ ایہنوں کہہ میرے نال کسے وی معاملے چ نہ بولے، سمجھ آئی نا؟ تے مجبوری نوں فون کر، ایہنوں لے کے جاوے، کوئی نہیں ایہنوں پھاہے لان لگا۔ کرو یا نہ کرو، میں اچھا، چلو نا یار، چلو۔ ہاں جی، بسم اللہ۔ ڈولا آ گیا ہیر دا فیر۔ ویلا مینوں سارے طعنے دتی جاندے نیں۔ ایتھے بہہ جاؤ، منیارا پاکستان آ، تہاڈی آئی کھلوتی لاڈلی، منہ سر چم لا۔ چپ کر جا، اسی پہلے بڑا پریشان آں تے توں وچ اپنی بکواس کر رہی۔ اچھا نی توں مینوں دس، کیہڑا تیرے تے اوتھے انگلینڈ دا بمب ڈگیا ای جیہڑا توں اڈدی آئی ایں تے ساڈے لے؟ انگلینڈ دے بمب نال وی کم ودھیا پیا اے۔ میں صبح ناشتہ کرا دینی آں، کپڑے دھو دینی آں، فیر وی مینوں ماردا کٹدا اے۔ تے توں سارا کجھ کر کے دینی تے مڑ اوندا دماغ خراب اے، تینوں مارن تے چھپکلی جیہی آ، توں نہیں کھلوندی۔ بھرجائی، میں تینوں کہی جانی آں، چپ کر جا، میرا رو رو کے سر درد ہوئی جاندی۔ میں جھوٹ بولی جانی آں؟ میں پاگل آں؟ کوئی اپنا گھر پٹدا اے؟ توں ایتھے ساڈے وچ رہ کے گئی، تینوں اسی ہتھاں نال ویاہیا، سانوں پتہ اے تیرے چج چالے دا۔ انہاں گلاں توں میں تینوں سمجھائیندا کہ جیہڑا اے نا کاکی آ تے گھر بیٹھی کر، رس کے نہ آئی کر۔ اویں بھائی ٹکے ٹکے دی تیریاں بھرجائیاں جیہڑیاں تینوں گلاں وی کردیاں۔ ٹھیک اے بھائی، اماں میں ویکھی کھلوتی آں، میری آون دی وجہ نال میرے بھراواں دے گھر اجڑدے پئے نیں۔ جیویں دا وی اے میرا سائیں، مینوں آودا گھر ہی چنگا۔ میں مجبوری نوں فون کرنی آں، مینوں آ کے لے جاندا۔ تے تینوں میں اگے وی تے ایہی گل کیتی کہ توں وی صبر کر لیا کر۔ ہن نک تے کھا کے ہن تینوں خیال آ گیا۔ چلو ہن میں لولو آدی بند رکھی کرساں۔ دماغ دے وچ عقل پے گئی اے تاں۔ ہن کردی تاں پئی آں فون۔ نہیں بھائی، تسی تاں واہ بھائی واہ، تے تہانوں حیا ہی کوئی نہیں، جو آئی گئی تے کیویں ہتھ چلاندیاں پئیاں جے۔ ہیلو۔ آ فون کرن دی کوئی نہیں ضرورت، میں آیا بیٹھا۔ میں 2 گھنٹے ہو گئے نیں اتوں تیری جیہڑی خاطر تواضع ہوندی پئی سندا پیا سو۔ مجبوری، مینوں نہیں پتہ، مینوں گھر لے کے چل، میں ایتھے کوئی نہیں رہنا۔ میں تینوں ایہہ دسنا اے، توں ہن ایتھے ہی رہنا۔ نہ مجبوری، ویکھ لے توں میرا سوہنا سائیں۔ اوتھے جنے میں تینوں لاڈ دتے نیں، توں انہاں توں تنگ آ۔ نہیں، نہیں، او بندے کولوں غلطیاں ہو جاندیاں نیں، تے میں حالات ویکھی کھلوتی آں۔ او میں تیرے لاڈ شاڈ کوئی نہیں سننے۔ وے چھورا، میری سن گل، او جو تینوں ناشتہ وی بنا کے دیندی، کپڑے وی دھو کے دیندی، استری وی کر کے دیندی اے، تے تیرا دماغ خراب اے، توں اوندے آئے دن اوندے سر تے ڈنڈا رکھیا ہوندا اے۔ تے استری کپڑے کر کے دیندی، احسان کردی اے؟ تے توں میں وی ایہدی ہر خواہش پوری کردا۔ اچھا، خواہش تے میں، توں ڈنڈے اونوں مارنے نیں؟ کوئی ڈنڈے شنڈے نہیں میں مارے، پچھ لو۔ آ پچھ، تیرے منہ دے اتے بیٹھی ہوئی۔ کوڑ ماردی پئی۔ ہاں، دسو ہن اونوں، دوویں بھرا کرو گل۔ مار مار کے میری آہ کنڈ، منہ، سارا سر سجا دتا۔ ہلا ویکھ کتھے ڈنڈا اینوں پئی ہوئیاں۔ لگی ہوئی تاں اونجے وی ویسے کوئی نہیں اے، تے سانوں وی نظر آ رہی۔ کی سچی گل دس، کی گل؟ پچھو ایدے، کوئی میں ماریا اینوں، ہتھ وی لایا؟ اماں، گل ٹھیک اے نا، پچھ، آئے دن دا جیہڑا رولا اے نا، ایہہ ختم کر۔ دس کی، سچی گل دس، کی رولا اے تے کیہدے بھرا؟